ساڈا جہدے نال سابقہ پہلے تعلق ہے تے وقت اسی لبے گیا رسول اللہ نے جوائن کریے وقت اللہ دی رضا نہ اسی رسول اللہ دی رضا نہ اسی وقت اس وڈیرے دی رضا اسی جن دی وجہ تو اسی جوائن کر کے آندے پیاں مزہ تابے ہر شین پیچھے چھوڑیو بس آکھو رسول اللہ دے نال پیار کرنا نہیں رسول اللہ دے نال محبت کرنی آج کھڑے ہو جاؤ آج بابا جی کہندے ہوندے سن اپنی زندگی آج ساڑے نال کھڑے ہو جاؤ بعد ہی ساڑے جائے بھی نہیں ملنے دیکھو نا کہ بابا جی علیہ رحمہ او شخصیتان تو سب ایک چکے ایس مسجد یقیناً سپیکر اتر گئے ہو سن اذان تے پابندی اگر کسی خطیب نے اوپن تقریر کی تھی پرچے بھی کٹھے ہو سی جے کسی بچے ناتچہ بڑی اتلے سپیکر چاہ کے پڑھن والا شہر دا محلے دا بچہ اور پرچہ جناب متعلقہ امام تے اسا تے گلاں کریں دے بے اسا جواب بھگتا ہی بیٹھے ہیں سچے بالکل حقیقت ہے لیکن نات کوئی پہ پڑھ دا تے پرچہ جناب امام تے پہ تھیندا